یا اللہ، یا اللہ، یا اللہ۔ کاشف دے ابو۔ یا اللہ۔ اک منٹ ٹھہر جا مرے، انٹرو تے دے لے۔ اوئے، انج تے میری لت تھک گئی آ، انج تے نئیں ہونا ہونا۔ ایداں کر، ایہدے نال لت لے تے لکڑ دی لوا لے۔ ٹھیک آ۔ اچھا چل اودھر ہن دس اوہناں نوں۔ ناظرین، ایہہ بڑا منفرد جیہا شو ہیگا ساڈا، کیونکہ مینوں پتا لگا کہ دنیا سخی بہت، سخاوت بہت کردی اے، لیکن زیادہ عورتاں نوں بڈھی منگے پیڑے، اوہنوں دین والے بتھیرے۔ بندہ منگے آٹا، اوہنوں ہر پاسے ای گھاٹا۔ لیکن اج میں دسنا اے کہ سارے ای فیور کردے نیں، بندیاں نال وی کردے نیں، بیگماں نال وی کردے نیں، بلکہ لیڈیز نال وی ہوندی فیور تے بندیاں نال وی ہوئے گی۔ آرام نال کاشف دے ابو، میں تہانوں کنی واری کہیا لیڈیز لیڈیز نہ کہیا کرو، میں تہاڈی کسمالٹی آں۔ گل تے سن او یار، اک منٹ ٹھہر جا، ایہہ شو شروع ہویا وا کوئی۔ اچھا، سوری۔ اچھا، ہن جی گل ایہہ وا کہ بھین نے سختی دے نال کہیا اے کہ جے کوئی تہانوں کچھ دوے تے اوہنوں فوراً واپس کرنا اے۔ ہاں، ٹھیک۔ میں کہندا بھین نوں اسیں پتا ای نئیں لگن دینا۔ اوہناں نے کیہڑا شو ویکھنا۔ اچھا ناظرین، تسیں ویکھ رہے او سجاد جانی آفیشل تے اسیں اک چھوٹا جیہا شو کر رہے آں۔ میں تے فیصل بھائی منگتی تے منگتا بن کے، تے میریاں ڈیمانڈاں نیں، میں جس ڈیمانڈ نال منگنا، فیصل بھائی نے اوہ اگوں منگ کے مینوں دینا۔ تے نالے مچھاں والی کیہڑی عورت ہوندی اے؟ ٹھہر جا اک منٹ، آہ ویکھیں نا ذرا۔ ہن بولو ذرا۔ اللہ دی قسم اے، ہن ای نا اک ایتھوں لیڈیز لنگھی اے، کہندی، بھائی، آہ بڈھی قلابازی لا کے نا۔ نئیں، کہندی، آہ اوہ بڈھی نئیں جیہڑی قلابازی وی لا لیندی۔ لیکن انجوائے کرو، دیکھدے رہو سجاد جانی آفیشل چینل نوں۔ ساڈے چینل نوں لائک کرنا، شیئر کرنا تے سبسکرائب کرنا۔ Thank you. Programme دا آغاز کردے آں۔ چلاں؟ چلو۔ ہن اونج ای کراں میں؟ ہاں، اونج۔ چل ٹھیک آ۔ پیار منگے ہونا وے میرا پنڈوں اداس۔ پیار منگے۔ آ دے جا سخیا اللہ دے ناں دے، اک فریج دے جا۔ ہیں؟ دے جا کوئی ٹٹی فریج۔ آ دے جا سخیا اللہ دے ناں دا۔ او سخیا، اللہ نے تینوں بڑا دینا ای۔ نئیں لگ رہیا مینوں سخی۔ سخیا توں مبارک دے وچ سخیا۔ کاہدا سخی اوہدے؟ ایدھر، ایدھر، ایدھر میرے پچھے آ، ایدھر آ توں۔ خبردار۔ غیر محرم دے کول کھلوتی، میری غیرت نئیں گوارا کردی کہ توں منگیں۔ میں جو منگن ڈیا واں، توں میرے نال نال منگ بس۔ او میرا محرم وی ہوندا، جداں دا اوہدا منہ، میں اوہدے کول نئیں سی کھلونا۔ سرکار، گل کرن دا مقصد ایہہ وا کہ اللہ نے بڑا دینا ای۔ بڈھی اپنی نوں ماؤنٹین بائیک دینی، اوہنے واک کرنی اے شروع۔ میں کہن ڈیا، دیو کچھ اللہ دے ناں دا بھاجی۔ بھلا ہووے۔ قسطاں تے گڈی لینی اے بھاجی، اللہ نے بہت دینا ای تہانوں۔ اوئے، اوہنے اپنے وال نئیں کٹائے تے ایہنوں کتھوں قسطاں تے گڈی؟ خبردار غیر محرم مردوا۔ اوہناں سامنے نئیں۔ مرد دی میں کیہڑا گڈی کٹ تی آ؟ میں چپیڑ مارنی تیرے منہ تے۔ سونہہ رب دی، میں تینوں اک گل دساں، جے اج توں سانوں خالی موڑ دتا تے یقین کر سارے زمانے تے بدنام ہو جاواں گے۔ میں چپیڑ مارنی تیرے منہ تے۔ تیرا بابلا وا اوہ؟ کداں کرن ڈئی؟ میں کک مار دینی جیہنے مینوں۔ بھاجی، گل کرن دا مقصد اے، کچھ دے دیو اللہ دے ناں دا۔ بڈھی اپنی نوں میں ماؤنٹین بائیک لے کے دینی اے، عید دی شاپنگ رہندی، بکرا وی لینا بھاجی۔ اگوں مینوں کہن ڈئی میں ویہڑی، فیر ایدھر آ گئی ایں، ایدھر آ گئی ایں، ایدھر آ گئی ایں۔ میں کہیا جے تے تہاڈے کول نئیں بندی کاشف دے ابو، تے میں اپنے آپ گل بنا کے ویکھ لواں۔ دیو بھاجی، کچھ ہے جے دے دیو۔ بھلا ہووے یار، بھلا ہووے تہاڈا میرا۔ بھاجی، میں کہن ڈیا خواہشاں رہ جانیاں، بڈھی نوں شاپنگ کرا کے دینی، کہندی لان دا سوٹ لینا ہیگا بھاجی، گرمی بہت پین ڈئی، لان دا سوٹ لینا فینسی۔ لان دا سوٹ رہن دے، اوہنوں کوئی رسی پا لا، تیری مہربانی۔ جان دے غصے نوں میرے ول نوں بھجی جان ڈئی۔ اللہ رحم کرے بھاجی، رسی کیوں پا لاں، بکری اے بھاجی، بڈھی اے میری۔ تہاڈی مہربانی، اوہنوں کہو اودھرلے پاسے ٹکے نا فیر۔ خبردار، تینوں میں کہن ڈئی، اوہنوں شرم آ گئی، تینوں نہ آ گئی۔ میں کی کراں ندیم دے ابو، میرے کول صبر نئیں ہوندا، نئیں ہوندا، نئیں ہوندا۔ راتیں تینوں موت پئی ہوندی آ۔ میں جدوں تینوں کہنا کچھ کھان نوں لیا، صبر نئیں ہوندا۔ دیو بھاجی، کچھ دے دیو بھاجی، میں اپنی بڈھی نوں ماؤنٹین بائیک لے کے دینی، اوہنے واک شروع کرنی۔ ماؤنٹین بائیک لے کے دینی تے اوہنے واک کرنی؟ جی بھاجی، واک۔ بائیک دے اتے کیہڑی واک کرنی؟ بھاجی، اوہ سائیکل ای، سائیکل ای جیہڑی ہوندی اے، گیئراں والی سائیکل لے کے۔ اچھا، گیئر والی سائیکل اے، اوہنے سائیکلنگ کرنی اے۔ ہاں جی بھاجی، سائیکلنگ کرنی اے، نالے میں اوہنوں جم وی جوائن کرانا ہیگا، اوہدی 9000 روپے فیس اے بھاجی۔ اللہ نے بہت دینا بھاجی تہانوں، کچھ دے دیو بھاجی۔ وے دے دے وے، فقیر ناصر دی بکری ہوندی اے، وے دے دے کچھ تے کچھ نہ۔ خبردار، چپ کر جا، چپ کر جا۔ بیگم ایں توں میری، میرے رعب تھلے رہیا کر۔ دیو بھاجی، گھر دے وچ اے سی وی نئیں ہیگا، اے سی لوانا گھر بھاجی، دیو کچھ۔ کچھ دے دیو بھاجی، اللہ نے بڑا دینا تہانوں بھاجی۔ وے دے دے وے۔ کتھے دے یار، اوہنوں قابو کر لے۔ بھاجی، گل کرن دا مقصد ایہہ وا، گھر دے وچ بہت غربت اے۔ دے جا، مینوں دے دے، کچھ دے دے۔ او توں بڈھی رکھی اے، جیکی چان رکھیا؟ بھاجی، گل کرن دا مقصد ایہہ وا، کراٹے وی سکھی بھاجی۔ اج شام نوں گوشت پکانا، مہمان آ رہے، بون لیس 2 کلو گوشت لے دیو بھاجی۔ چل نبیڑ کر۔ دیکھ لو بھاجی، دیکھ۔ 2 کلو بھاجی۔ جی بھاجی، قیمہ بنانا، مہمان آن ڈئے نیں، ایہدے کول لینا۔ تھوڑے دن ٹھہر جا، تھوڑے دن ٹھہر جا۔ قربانی والی عید اے، جنے مرضی لے لئیں۔ بھاجی، دراصل اپنا ویہڑ وی لینا، اک بکرا لینا، کچھ تے دے دیو بھاجی سانوں۔ بھائی، مینوں تسیں معافی دے دیو، تہاڈی مہربانی۔ تے تہاڈے ولوں نہ ای سمجھیے؟ نئیں بھائی، میرے ولوں۔ چلو بھاجی، اس طرح کرو، 700 دا لوڈ کرا دیو، پیکج لوانا بھاجی۔ وے دھمانکھیے بکریے، کچھ تے دے دے، میں تینوں کچھ دے دے بھائی، کچھ دے دے بھائی، بھائی۔ پھڑا دے وے کی۔ خبردار، وچ پٹا مارن دی عادت نہ گئی تیری۔ آ پھڑ یار، آہو ای آ میرے کول۔ ایہو ای آ تے اوہ کی آ وے، کتھے چلیا وے میرے دل دیا؟ بھائیا، آ جا۔ اوہی منہ۔ ہائے۔ اوہی نک۔ رہن دے۔ اوہی اکھاں۔ معافی دے دے۔ اوہی، توں ساڈا للہ چکیا سی نا۔ مگروں لگ گیا۔ دے جا کاکا کوئی دے، اللہ دے ناں تے میرا پتر۔ اج نہ، نہ۔ اج مینوں لے جاؤ نال، میں وی تہاڈے نال ہاں۔ کیوں، توں ایہہ دس توں ہے کون آ تے کتھوں آیا؟ سانوں کجھ دے جا، تیری مہربانی آ۔ میرے کول گلاس ہیگا، لینا تے لے جاؤ۔ دے میرا پتر، دے کجھ اللہ دے ناں تے بھاجی، کی سونے دا گلاس آ؟ دے میرا ویر کوئی اللہ دے ناں تے دے دے میرا پتر، میں اپنی بڈھی نوں شاپنگ کرانی اے بھاجی۔ کیہڑے شاپنگ مال تے کرانی آ؟ میں کہندا سوٹ لے کے دینے بھاجی، ایتھوں۔ عید وی آ؟ ہاں جی، عید واسطے۔ مینوں وی لے چلو۔ کیوں؟ میں وی بڈھی لئی کپڑے لینے۔ اچھا۔ بڈھی لئی کپڑے لینے نیں تے فیر ایداں کر، بڈھی میرے نال ٹور، میں اوہنوں لے کے دینی۔ چل آ۔ خبردار، میرے کول اک نہیں سنبھالی جاندی، میں دو دو کتھوں سانبھنیاں؟ وے اونتریا، میں تینوں ایہہ نہیں کہن ڈئی، ندیم دے ابو، میری وی اوہ بھیناں ورگی اے، میں اوہنوں شاپنگ کرانی آ۔ گل کرن دا مقصد ایہہ وا، گرمی بہت اے، اے سی لوانا گھر۔ صحیح۔ ٹھیک اے نا؟ اتوں پیدل ٹر مگر اوہ لوو، جان چھڈو، اے سی تہانوں کپڑے ویکھدے، اے سی۔ میں کہن ڈیا واں کہ پیدل پھر پھر کے میری مت وج گئی، گڈی لینی اے، 2D کار لینی اے۔ 2D کار؟ ہاں جی۔ کی گل ہسی جان ڈئے؟ اللہ رحم کرے، کسے دی زپ کھلی اے، کی مسئلہ؟ بولدا کیوں نہیں وے؟ گل کر نا، تیرے ورگے بندے نوں گیس والے میٹر توں کرنٹ پے جاندا۔ ہائے ہائے اللہ۔ چل دے دے کوئی، نہیں یار، کجھ دے دے، موبائل دے دے۔ کوئی موبائل ٹچ دے نا، کوئی آئی فون دے سانوں لے کے۔ رہن دے۔ وے اپنی میل ای لاہ کے دے دے وے۔ نہیں، ایہہ نہیں ہو سکدا۔ کیوں نہیں؟ میں کسے نوں دتی اے۔ کیہنوں دتی اے؟ جدوں نہاواں تے نیانے باہر آ کے دواتاں بھر کے لے جاندے نیں، شئیاں لے جاندے نیں۔ دے کجھ اللہ دے ناں دا بھائی، دے۔ یار، منڈا پڑھدا سکولے، میں فیس دے آیا اج۔ فیس دے تی، ہن ساڈے پیسیاں تے منڈے پڑھائیں گا توں؟ ظاہر گل آ، غلط آ۔ چلو بھائی، کروانے تہاڈا وی کم۔ چلو آ جا۔ دے جا سخیا، آ بیڑے غرق تیرے، بیڑے غرق تیرے۔ چنگا بھلا میرا شادی ہون ڈئی سیگی۔ تیری شادی ہون ڈئی، بیڑا غرق تیرا ہویا، تیرا۔ اوہ جیہڑا نیمو سی نا، جیہڑا اوہ نا موچیاں دا، میرے نال چنگے بھلے اوہدے مراسم سن، غلط مراسم۔ میرے نال اوہدا ویاہ وی ہو چلیا، سارا کجھ۔ اک گلی گلی پھر کے آؤندا سی تے روپیہ 1700-1800 دیہاڑی پا کے آ جاندا سی گھنٹے دے۔ او جا، مینوں تے فیمی دا رشتہ آن ڈیا سیگا۔ یقین کر فترانہ اوہ اینا سوہنا، یعنی کہ فکس فترانہ سی اوہدا لگا ہویا، نو گلیاں سی اوہدیاں لگیاں ہوئیاں۔ تے اوہدا منہ وی تے تھلے نک وی تے نال لگا ہویا سی نا۔ ہر گھر دے وچوں سالن لے کے آندی سی۔ مینوں تے بھارے دا رشتہ آیا، ایڈا تجربہ کار فقیر سی، میں کی دساں۔ اوہنے انج کر کے جدوں لنگھنا، ایڈا سوہنا پھوڑا بنایا ہوندا سی، انج کر کے اگلے دے منہ دے اگے کرنا تے 700 روپیہ جیب چ لے کے، 800 روپیہ لے کے اوہنے گھنٹے ادھے دے وچ واپس آ جانا۔ بختو دا رشتہ آن ڈیا سی، اوہدی اک بانہہ ای نہیں سی ہے، لوک اینا احساس کردے سی اوہدا۔ تے بانہہ چنگی گل آ، تاڑی نہیں مار سکدی، جدوں تاڑی مارے گی کندھ چ چپیڑاں ماردی رہے گی، اوہدا کی فائدہ؟ تیری وجہ توں میں نہ کیتی کہ چل۔ لکھ لعنت تیریاں میریاں جیہڑیاں بنیاں گلاں۔ آ ویکھ توں، کنی دنیا دے وچوں اسیں ہلے تیکر روپیہ 100 نہیں اکٹھا کر سکے۔ اجے 100 نہیں کر، تیری وجہ توں نہیں 100 اکٹھا کیتا۔ کلا میں جاندا تے ہن تیکر 2-3 ہزار روپیہ لے کے آیا ہونا سیگا۔ ہاں جانو، ہائے۔ اوئے میں امی۔ او سخیا، او سخیا۔ ہاں جی۔ ہائے، ہائے، ہائے۔ سخیا نہ کہہ۔ یار، گرمی بڑی سی کہ مینوں پتہ نہیں لگا، میں کہیا پتہ نہیں۔ تینوں بالکل پتہ نہیں لگدا۔ سخیا نہ کہہ، اوہنوں ٹھرکیا کہہ، ہائے۔ بھاجی، بڈھی میری بہت مینوں تنگ کردی اے۔ اچھا۔ ہاں جی بھائی۔ او خدا بھلا تیرا کرے، اک ہور مینوں دے دے، میرے کول ہو جاویں، ہاں۔ وے بیڑا تر جے تیرا، تیرے کول اگے اینی سپیڈ نال توں ریڑھیاں لاؤنا اتوں ہور، میں نہیں ایہدے کول جانا چاہندا۔ خبردار جا، خبردار، چپ کر جا۔ بھاجی، گل ایہہ وا کہ بڈھی نوں شاپنگ کرانی، عید کول آن ڈئی اے، نو سوٹ اوہنوں لیلن دے لے کے دینے۔ او خدا بھلا تیرا کرے، نالے میں تاں عید دی شاپنگ کیتی سی، 1000، 10,000 گول گپا لیا تے نال میرے نال کم کرایا کہ تیرا خدا بھلا تیرا۔ بھاجی، گل ایہہ وا کہ بچیاں the face then والی ہیگی۔ پچھے ہٹ جا وے گلفام دے پاپا۔ لیا دے کجھ مینوں، ہن میں تینوں کھٹا دیواں، تینوں پیار کراں، تینوں جھولے لا تے۔ ایہہ مینوں وی بھاجی کجھ دوو۔ آ خدا بھلا کرے تیرا۔ بھاجی نہیں کجھ دینا، دیو بھاجی کجھ۔ میں کہنا اللہ بھاجی، گڈی لینی۔ اللہ بھلا کرے بھائی، اللہ بھلا۔ بھاجی، گڈی لینی اے، 1 تولے دی چین۔ اللہ بھلا کرے، اللہ بھلا کرے بھائی، اللہ۔ بھاجی، 1 تولے دی چین۔ بھائی، اللہ بھلا کرے۔ چل، 100 روپیہ میرے منہ نوں دے۔ دے کے تاں منہ بند کر تے گول گپیاں دی پلیٹ دیواں، آ ادھر۔ نہیں بھاجی، اللہ بھلا کرے بھاجی، اسیں نہیں گول۔ 100 روپیہ لین تے پچھے ہووے، 100 روپیہ دے۔ آ تینوں گول گپیاں دی پلیٹ دیواں۔ میں کہن ڈئی آں 100 روپیہ دے، نہیں تے میں تیرے کن دے اتے موہری کر دینی اے۔ میں بٹے 75 روپے، 25 تینوں دے دینا، 50 میں رکھ لینا۔ اتھوں ہتھ پراں کر کے وی کڈی شیخ زید والی جپھی پاؤنا توں۔ بھلیے لوکے، میں بے غیرت جیہا نہیں لگن ڈیا؟ چپیڑاں مارنیاں تیرے، رہن دے بھائی توں۔ آ جا، آ جا، آ جا، اگلے چونک چ چلدے آں، وڈے چونک چ چلدے آں، اتھوں سانوں کجھ نہ کجھ مل جانا۔ لے وی بھلیے، کوئی دین ای کجھ نہیں ڈیا ہیگا۔ بھلیے کیہنوں کہیا ای؟ تینوں کہیا، ہور کیہنوں کہنا؟ ہاں، بریا کوئی۔ مینوں کوئی لگدا ایٹم کرنی پینی، مینوں بانہہ ای وڈھنی پینی اپنی۔ ایہہ مینوں ذرا اندر کر لین دے۔ نہ، نہیں کیتیا نہ۔ او نہیں، میں کیہڑا وڈھن لگا، سچی مچی ایہنوں اندر ای کرنی اے۔ لوک انج ای کردے آ، ویکھیں فیر لوک لائناں لا دینیاں لوکاں نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او تینوں لگے والا، توں کدھروں آ گئی توں صبح صبح؟ ادھروں آئی آں میں۔ کی لین آئی ایں توں میرے کولوں، توں دس۔ میں بڑی مجبور عورت ہاں۔ کی مجبور آ تیری، دس مینوں۔ چھوٹی ہوندی سی، ماں مر گئی، وڈی ہوئی تے بانہہ سڑ گئی۔ اوئے۔ میں تینوں کی دساں، ناں کی اے تیرا وے؟ چل آ، تینوں پلستر کرا لیاواں پہلاں۔ رہن دے پلستر وے۔ پٹیاں کرا لیاواں تیرے۔ توں تن اک دے مسالے نہ کرا دینا، میں نہیں اوہ کراؤنا چاہندی۔ میرے لاگے مستری لگے آ۔ وے گل سن وے اڑیا، کی نام کی اے تیرا؟ میرا ناں نوید اے۔ نوید۔ ہاں۔ اس توں پہلوں کہ میرے نال دا آ جاوے، ہاں، مینوں کچھ اللہ دے ناں تے دے دے، اوہدے آؤن تے بھاویں مکر جائیں۔ اچھا۔ آہ آڑو لائے، ایہہ آڑو کتے کول نیں، لمبے نہیں ہو سکدے؟ نہیں، لمبے نہیں ہو سکدے۔ ایہہ کون آ گیا؟ دے ویرے، اللہ دے ناں تے کچھ دے دے میرا پتر۔ کی وڈیاں دا ختم دوانا تسیں؟ نہیں نہیں، چھوٹیاں چھوٹیاں دا دوانا۔ کی ہو گیا؟ دے میرا پتر، بانہہ نہیں ہیگی بھاجی، ویکھ لو، بانہہ نہیں۔ تے بانہہ میں لاہی تیری؟ بھاجی، میں 5 کلو آڑو منگن لگ پیا، توں اک ادھا منگ، توں 5 کلو۔ نوید، کیہو جیہیاں گلاں کرن؟ پہلے دا نام ہی نوید سی جیہڑا مینوں چھڈ کے چلا گیا۔ اج میں تیرے کول او مر تینوں کتے، توں کیوں نہیں ہٹدی پئی؟ ایہنوں لے آ کتے جا۔ دے کچھ اللہ دے ناں تے۔ اے اک آڑو لے توں تے جا، مگروں لتھ جا کے۔ 5 کلو دے آڑو، کوئی بندہ تاں کچھ بنے وی تے سہی کوئی۔ مینوں دے، میرا تے دل ہی گھبراؤن لگ پیا تیرے ولوں ویکھ کے، جڈا توں سوہنا اے۔ تہانوں شربت نہ پیا دیواں؟ اسیں نہیں لینے لونے، آڑو نہیں لینے کوئی، سانوں دستی دے دے کے آئی دے۔ تے دے دے کچھ، ننگے پنڈے اتلا بٹن لایا ہوندا ای۔ شیشیا پچھے ہو جا، میں تینوں دسنی۔ تینوں میں کی دے دیواں؟ توں حوصلہ لے لے میرے کول، توں کی لینا چاہنی، دس مینوں تینوں۔ او کاکا، دتا توں اک سانوں روپیہ نہیں تے 700 دا اوہنوں ہتھ لا تا توں۔ شیشیا، 1 منٹ ٹھہر جا۔ ہتھ تے میرا 20 والا وی نہیں ہیگا جیہڑا توں 700 دا بنا۔ دے میرا پتر کچھ اللہ دے ناں تے، کوئی 5 کلو آڑو۔ آ لے، آہ پھڑ توں، آہ توں پھڑ تے آہ توں پھڑ۔ تسیں میرا کھیڑا چھڈو، تہانوں جاؤ، چھڈو جاؤ۔ نوید، میری گل سن۔ نہیں، نہیں۔ نوید، میں تیری نہیں سننی، توں چل جا، جا۔ آڑو دے سانوں۔ توں وی لے آڑو، چل۔ نوید، اک ہور آڑو دے دے۔ توں بھائی، آہ کھانا وا۔ آ لے پھڑ یار، توں سہی لے، توں میری جان چھڈ جا۔ اک ہور آڑو۔ نہیں یار، تسیں چل جاؤ، تہاڈی مہربانی، جاؤ۔ دے جا سخیا۔ جاؤ، جان چھڈ دیو، جاؤ۔ آ سخیا۔ او جاؤ یار، چل جاؤ، جاؤ، تہاڈی مہربانی، جاؤ، چل جاؤ۔ کوئی اللہ دا پیارا دے گا۔ او نہیں، نہیں، کوئی نہیں دے گا۔ دے دے کوئی سخیا۔ تینوں کوئی تھلے ہی دے گا۔ شیشیا، میرا دل گھبراؤن ڈیا وا، مینوں کچھ پیا دے وے۔ دے اوئے بھاجی، شربت دے دیو کوئی، اللہ پاک تہانوں بہت دے گا، میں کہنا وا، کوئی سانوں دے دیو۔ اللہ بھلا کرے جی۔ شربت دے اسیں پیسے دینے آ بھاجی۔ پیسے پہلوں دیو بھائی جان۔ بھاجی، اسیں شربت پہلے پیاں گے۔ بھائی جان، پہلوں پیسے دیو، مندا ہی بہت اج کل۔ ہیں؟ اج کل مندا ہی بہت، پیسے پہلوں دیو۔ اک شربت the glass دے۔ ایتھے ہر بندہ ہی تنگ وا، ہن تہاڈیاں۔ بھاجی، تنگ کی، اسیں پیسے دینے اللہ واسطے۔ دیو، پہلوں پیسے دیو۔ توں ایہنوں ہتھ تے لا کے وکھا دے۔ ہتھ لا کے وکھا توں۔ اوہنے بانہہ ہلے اندر کیتی آ۔ ہاں۔ باہر کڈھی نا۔ اندر کیتی، ہاں۔ ہر بندہ ہی اج کل تنگ آ، اج کل ہر بندہ۔ چلو بھاجی، شربت دیو، چھڈ دے یار، چپ کر جاؤ، شربت دیو۔ شربت دیو بھاجی، پیسے داں گے تہانوں۔ پیسے لے کے بغیر میں نہیں ایتھوں ہلن دینا۔ آہو، ہلن نہیں دینا بھاجی، دیو۔ ہلی جلی بوگا باگا۔ ہاں، آندی جاندی معاف۔ وے کی رلاؤن ڈیا، مینوں تے دس دیوے۔ تیرا دل ٹھنڈا کرنا، ہور کی ہونا؟ ہائے، میرا دل۔ ایہنے نہیں اوہ ٹھنڈیا ہونا۔ آ لے پھڑ لے، پی لے۔ ہائے، میں بہہ جاواں؟ نہیں، کھلو کے پی۔ کھلو کے میں پیتی تے پتہ لگ جانا وا ساریاں نوں۔ چل بہہ جا، میرے پچھے آ کے پی لے۔ بھاجی، کیا بات ہے، بہت سوہنا ذائقہ ہے۔ شربت کیہڑا بھاجی؟ املی آلو بخارے دا۔ کیہڑا؟ املی آلو بخارے دا۔ کی پیا؟ مینوں لگدا ایہنے وچ ککڑیاں دے پونچے پائے سی، اوہ وچ مینوں بو آؤن ڈئی سی۔ ایہہ ہن پیسے دین دے مارے تسیں ہن ایداں کرن ڈئے۔ پیسے نہیں دینے، پیسے کاہدے دئیے تینوں اسیں؟ پیسے پتہ نہیں توں کیوں نہیں دینے۔ وے مینوں عورت ذات، وے عورت ذات دے اتے ہتھ چکن ڈیا، وے تیرے بیڑے غرق ہو جان وے۔ چپ کر جا، چپ کر جا، میں آپ گل کردا مرد ہو کے۔ کنے دا گلاس ہے بھاجی، کنے دا گلاس آ؟ 30 روپے دا۔ 30 روپے دا۔ جا وے کم کر، وچ کڈا کن توں گندیاں شیواں پائیاں وچ۔ تے فیر توں نہ پیندی۔ وچ سارا گھٹا مٹی پا کے 30 روپے the glass. نہ پیندی۔ بھاجی، 30 دا گلاس ہے نا۔ اودوں دا گلاس توں ایداں چٹیا جداں تیرا اپنا ہوندا سیگا۔ میں تینوں کہنی پراں ہوئے۔ توں کہیں ہتھ لا۔ تیری وجہ توں لڑائی ہو جانی آ۔ کری ہتھ مینوں۔ لڑائی ہو جانی آ تیری وجہ توں۔ کری ہتھ لا مینوں۔ میں کہنا لڑائی ہو جانی نا میرا بھائی۔ نواں ہی کم تیرا۔ چپیڑاں کھانیاں توں۔ ایڈا چنگی ہوندی توں گھروں ہی نہ آؤندی ایڈی چنگی۔ گھر ہی نہ آندی، ویکھیا۔ کرا گلاں کرا، میرا نک وڈھا دے۔ نہ توں خصم دی، نہ توں جمن والیاں دی۔ آ صحیح آ، بھاجی گل سن لو، 1 منٹ آ جاؤ۔ اچھا بھاجی، اک گلاس کنے دا؟ 30 دا، دو کنے دا؟ 60 روپے دے۔ توں 50 دے۔ بھائیا۔ بھاجی، بڈھی نوں آئی فون لے کے دینا، دیو بھاجی۔ تے لے کے دے۔ بھاجی، تسیں لے کے، تسیں دینے تے میں لے کے دینا، میں کتھوں لے کے دؤں گا؟ تے جے تینوں نہیں سی پتہ بھئی میں اینی جوگا نہیں، فیر توں اوہدے نال نہ ویاہ کراؤندا، تے بہتیاں گلاں نہ کر، میں تینوں کہن ڈئی۔ حیا ہی نہیں آندا، عورت ذات نال گل کداں کری دی اے۔ چل آ جا۔ عورت ذات جو مرضی کری جاوے۔ عورت ذات، بس بھاجی، کوئی گل بات نہیں۔ کھلیاں بکریاں چھڈیاں ہوئیاں ایتھے۔ چل آ جا توں۔ تیری وجہ توں میری ناڑ تے ناڑ چڑھنی آ۔ تیری وجہ توں ایتھے بھکھی مرن ڈئی آں، تیری وجہ توں۔ بھکھی مرن ڈئی اے کہ میں تیرے تے کی کیتا وا؟ کنی روٹی کھا گئی اے توں؟ نہ تیری بانہہ کڈھی۔ میں چپیڑ مارنی تیرے منہ تے۔ مینوں کی کہیا ای؟ میں تینوں کہیا بکواس بند کریا کر۔ میرے تے ہتھ چکیا ای او۔ دفع ہو جا، دفع ہو جا توں۔ میرے چپیڑ ماری او۔ ہاں، ماری آ۔ اج توں بعد توں فیر اپنا منگ تے میں اپنا منگاں گی، دفع ہو جا، میں تیرے توں لینا ہی نہیں تیرے نال۔ بیڑے غرق ہوئے۔ پیو ایہدا کہندا سی پڑھی لکھی کڑی آ۔ اودن دو انگریز آ گئے، اوہناں کول منگنا محال ہو گیا، انگلش چ نہیں منگ سکی، پڑھی لکھی آ۔ میں ایس منحوس دے نال رہنا ای نہیں، میں کلی چلے جاواں گی کتے۔ کتھے جانا باجی؟ باجی کیہنوں کہہ رہیا؟ میں تیرے نال کہہ رہے آں، ہور کیہنوں؟ میں تیرے نال غلط مراسم بنا کے دور جانا چاہنی آں تے توں مینوں باجی کہہ رہیا۔ کتھے جانا باجی؟ مینوں لے جا، کتے لے جا۔ میں نہیں لے کے جانا۔ نہیں، لے جا۔ میرے کول پٹرول ختم ہویا، میں کتھے بھا کے لے جاں؟ چل پراں ہو، میں چلانی آں۔ چلو آؤ۔ ایدھر دفع ہو جا، ایدھر آ جا، گندے خاندان دھیے، ایدھر آ جا۔ چل، اج تیرے پیو دے حوالے کر دینا تینوں میں، اج تیرے پیو دے حوالے کر دینا تینوں میں۔ لو جی ناظرین، گرمی انتہا توں زیادہ۔ دوسرے نمبر تے جیہڑا اسیں کھٹا پیتا، اوس توں بعد اسیں شربت پیتا سی، اوہدے پیسے پیڈ کیتے ہیگے نیں، ٹھیک ہے نا۔ دوسرے نمبر تے اپنے ارد گرد، اپنے آباؤ اجداد دا، اپنے ارد گرد ہمسایاں دا، ایدھر اودھرلیاں دا بہت زیادہ خیال رکھنا، کیونکہ کچھ سوالی بڑے خوددار ہوا کرتے ہیں۔ آہا۔ مرحلے شوق کے دشوار ہوا کرتے ہیں، سائے بھی راہ کی دیوار ہوا کرتے ہیں۔ صرف ہاتھوں کو نہ دیکھ، کبھی آنکھیں بھی پڑھ، کچھ سوالی بڑے خوددار ہوا کرتے ہیں۔ بہت سوہنا شعر کہے چھمے دے ابو۔ چھمے دے ابو، اسیں منگن والے کوئی نہیں ہیگے بھائی جی، اسیں صرف جسٹ فار اک اک میسج دتا وا کہ اصل دے وچ ساڈے طرح دے لوک جیہڑے، مطلب کہ ایس طرح جیہڑے حقدار لوکاں دا وی حق ماردے نیں، تسیں اوہناں توں ذرا محتاط رہنا۔ عید آ گئی آ تے جیہڑے حقدار نیں، جیہڑے سفید پوش نیں، اوہ فیصل بھائی دے شعر دے وچوں گل نظر آئی کہ جے لوکاں دیاں اکھاں پڑھنیاں سکھو، اوہناں لئی تسیں کجھ کر سکو تے اللہ پاک تہاڈی تے ساڈے ساریاں لئی آسانیاں پیدا کرے۔ تے نالے ویکھدے رہو سجاد جانی آفیشل چینل نوں، ساڈا فیس بک پیج سجاد جانی کامیڈین نوں لائک کرنا، شیئر کرنا، سبسکرائب کرنا۔ اوس توں بعد میرا وی پیج ہے فیس بک تے، فیصل رامے۔ میرا وی دس دے وے۔ فرید صابری آفیشل، مٹھا پوریا آفیشل اینڈ اجمل سوہنی آفیشل۔ ایہناں نوں وی لائک کرنا، شیئر کرنا، سبسکرائب کرنا۔ تہاڈا بہت بہت شکریہ، اپنا خیال رکھنا۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔